الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من خشي الرحمن بالغيب سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين نماز دی انتظار واسطے بیٹھنا اللہ دے رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ او وقت بھی نماز اور عبادت وچ لکھیا جاندا ہے. اج دا اے دن مسلمانوں واسطے عید دا دن ہے. عید دا لفظ ایک خوشی دیاں گھڑیاں تے استعمال ہوندا ہے. ماہ رمضان دے اختتام وچ اے دن جڑا اس وقت تواڈے ساڈے نصیب ہو رہا ہے اے اللہ رب العزت دی نوازش اور بخشش دا دن ہے جس وچ آدمی نئے سرے تو اپنے اللہ دے نال ایک عہد معاہدہ تے وعدہ کردا ہے. اللہ بھی بندے دے نال اج دے دن دے اندر اے وعدہ کردا ہے کہ میں تیری زندگی صاف تے پاک بنا دے سا. جو شخص عید دے اندر شرکت کردا ہے بشرطے کہ عقیدہ اس دا صحیح اسلام والا ہے. جس محفل وچ آیا ہے وہ محفل بھی اسلام دی ہے. جس دے نال اس نے رل کے عبادت کیتی ہے وہ بھی عقیدہ اسلام والا ہے. اگرچہ وہ گناہگار انسان بھی کیوں نہ ہوئے اللہ دا اے وعدہ ہے کہ ایو جیاں شرطاں دے نال ایسے مقام تے چھڑے آون نال پچھلے گناہ معاف ہوئے تھے. اس واسطے مسلمان قوم واسطے اے لوٹ دا دن ہے غنیمت دا دن ہے کہ جہیاں گھڑیاں وچ او اپنے اللہ کولوں او باغی رہا ہے بغاوت کردا رہا ہے اس دے خلاف بڑے کیس ہیں بڑے جرم صادر ہو چکے ہیں. انہاں گھڑیاں دے وچ آون دے نال اللہ پاک اس دے کیس سب ختم کر کے نویں سروں وعدہ لیندا ہے تے یاری لیندا ہے. حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے اسے واسطے مسلمانوں نو اس عید دے دن وچ عام اعلان کر کے فرمایا ہا کہ لوگو اس دن دا اے چونکہ سودا ہے اپنے اللہ دے نال. عید تے مسلمان ہون دی حیثیت نال جڑا شخص آ گیا ہے تے پہنچ گیا ہے گویا اس نے اللہ نال او سودا قبول کر لیا ہے. ہوں وہ سودا اس طرح ہے کہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. اللہ نے پہلے اے اجتماع دا حکم دے کے بہشت دا نمونہ تیار کر کھلا رہا ہے. ہوں جو شخص آندا ہے وہ
اللہ دے رسول کریم فرماندے کہ او اللہ دے نال سودا پکاون واسطے آیا ہے. صحابہ کرام نے عرض کیتا یا رسول اللہ اس دن دے اندر اگر سودا پکنا ہے تے سودا ہوندا ہے کچھ لاؤ کچھ دیو, لے دیتے تو بغیر تا سودا نہیں پک سکدا, تے اے دن عید دا اللہ نے رکھیا ہے سودے واسطے, اللہ تے دے دیتی جنت تے بہشت, اللہ تے دے دیتا اپنا راضی نامہ, اللہ نے تو اپنے پیغمبر دی زبان دے مطابق بندے دے گناہ معاف کر دیتے, مگر بندہ کیڑی شے دے وے اپنے اللہ نو اس دن وچ تاکہ اے سودا مستحکم ہو ونجے اگلی عید دے آندیاں توڑی کائی تنی اس سودے دی ڈھلی نہ ہوئے. تو نبی علیہ السلام نے فرمایا کہ دو چیزاں دے وے بندہ, ایک اپنا دل دے وے اپنے اللہ نو کہ اللہ اج دے بعد میرا دل ادا ہی فیصلہ کرے سی جڑے پاسے توں راضی ہو سی, دوسرا اس نو جتنی وسعت ہو سکتی ہے کچھ مال تے پیسے دے وے تاکہ مساکین جڑے ضرورت مند ہن حاجت مند ہن انہاں دی حاجات نو پورا کرن دے نال اللہ پاک دا سودا پکوے گا. اس واسطے انہاں دنوں دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے اس فرماون دے بعد دیکھیا گیا ہے حدیثاں وچ ہے کہ اپنے زیورات اتار کے بھی عورتاں مرد اپنے اصلی اصلی مال تے قیمتی ذخیرے او اللہ دے رسول پاک دے دربار دے اندر ڈھیر لا دیندے ہن کہ یا رسول اللہ جے سودا اینج پکدا ہے نا تا مال وقت ہی آوے سی, ایک واری تا خدا لے ونجے کھائے. مطلب اے ہے کہ اللہ دی رحمت بہانے تلاش کر دی. ایو جے موقع تے ایک صحابی آیا ہے اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم کو, نبی کریم دا نا آوے تے ایک دفعہ آکھ لیا کرو دل وچ یا زبان نال صلی اللہ علیہ وسلم, ایک دفعہ آکھن نال 80 سال دی عبادت دا ثواب ملدا ہے. اللہ دے پاک رسول کول ایک صحابی آیا ہے او چاہی ودا ایک درہم, نبی ایک درہم آ دینے کہ چوانی نو, اس وقت دی او چوانی ہائی درہم, اللہ دے رسول فرمایا مٹھ چ کیشا گھٹی بدائے اکے یا رسول اللہ میں اللہ دا جڑا قرضہ دے بنا او چاہی ودا. آج سودے دا دن جو ہے تے سودا پکاونا ہے, دل تا میں اپنے اللہ نو دے چھوڑیا ہے, میں فیصلہ کر چھوڑیا ہے کہ اللہ جتھے تیری رضا ہو سی اٹھائی میں اپنے وجود نو استعمال کرے سا, تیرے رسول دی زبان دو تے اعتبار کر سا, باقی جڑا مال دے بنا ہے او میں سودے پکاون واسطے لے آیا. نبی علیہ السلام فرمایا وط دل جو ساری کائنات جو وڈی شاہ ہے تے او دتا ہی, تا مال ہی تا اپنے سارے ترکے جو ڈھیر ہو سی جڑا دے سے. آخر لگا جی آ, نبی علیہ السلام فرمایا مٹھ کھول, کھولی اس تا چوانی آئی. نبی علیہ السلام فرمایا ایا کچھ ہی, اکے یا رسول اللہ مینو اللہ پاک دی قسم ہے اپنے اللہ تو پوچھ لائے تیرے نال تا گلا کریندہ راندہ ہے, تینو دسے سی چا میرے گھر دے اندر ای ہو کچھ ترکا پیا ہا جڑا میں سارا گول گال کے لے کے آیا, اس تو سوا اگر پچھا بچا کے رکھا یا تا اللہ بھی شک سودا واپس کر لے اپنا. نبی علیہ السلام تھوڑی دیر چپ کرن دے بعد فرمایا کہ او بھائی میرا اللہ اے آکھ رہا ہے کہ جیو جیا پکا سودا اس بندے نال ہویا ہے ایو جیا سودا کہے نال کدا ہی نہ ہو سی, جتنی وسعت ہائی اس وسعت دے مطابق اس نے اپنا دل وی تے اپنا مال ہی خرچ کیتا ہے اس دن عید دے اندر, اللہ پاک دے پیغمبر نے اس نو خوشخبری سنائی. مگر بھائیو
ईद दे दिन दे उत्ते आवन नाल एक सबक जेड़ा अल्लाह ने दिता है वो ए है कि तू इस मकाम ईद ते पहुंचया है, इत्थे आवन दे बाद मेरी वईद आले दिन नू याद रख, क्योंकि अज दा दिन तो तेरे कोलों किसे सवाल जवाब नहीं किया, इकट्ठ हो गया है, इजतिमा हो गया है, तुर्रे धुर्रे ला के आया है, खाने खा के आया है, वत भी खासे खुश हुर्रम हो के आया है, बड़े आकर ताकर धाकर नाल आया है, तेरी हर अदा मैनू अज दे दिहाड़े पसंद है, आकर के आया है तभी पसंद है, न्यो के आया है तभी पसंद है, क्यों मेरी नजर तेरे दिल ते होनी है, दिल तेरा अगर मेरे सामने झुक चुका है तो तेरी हर अदा मैनू पसंद है, कपड़े चिट्टे करके आ ता पसंद है, छिली मुछी के आ ता पसंद है, लड़ फिड़ के आ ता पसंद है, मगर तेरे इस बैठन नू तेरे इस आके इत्थे शिरकत करन नू ए लाजमी है कि तू उस दिन दा भी ख्याल कर जिस दिन ने च ए खुशियां नहीं होवनियां, जिस दिन दे अंदर दड़के होवने, जिस दिन ने च अहवाल क्यामत कायम होवने, आसमान टोटे टोटे होके गिर वजना है, जमीन तांबे दी हो वजनी है, दरियावां चू अग दे भांभर निकलने, हत्ता के हर छोटा बड़ा इंसान नंगे धड़ंगे मादरजाद होके अल्लाह दे दरबार च पेश होना है, जे तैनू उस दिन खुशी नसीब हो गई तो इंजे समझ तेरिया ईदा भी कामयाब हैं, ते जेकर इन्हां ईदां दे उत्ते खुशी ते खुरमी नाल तू वक्त गुजारिया है मगर उस दिन ने अगर तेनू रोवना पै गया या उस दिन कोई हिसाब किताब दा मामला पेचो ताबिच आ गया तो फिर तेरे जैसा बद नसीब ते बदबख्त इंसान कोई नहीं होना। ये ईद वाला दिन ये दसण वास्ते आया है कि दिन होवे तो रात नू भी याद कर, जे सुख होवे तो मुसीबत नू याद कर, जे सोच लाहे तो अंधेरे नू याद कर, जे जिंदगी है तो मौत नू याद कर, ते जे ईद है तो वईद नू याद कर, जिहड़ियां अल्लाह ने धमकियां दित्तियां, जिवें अल्लाह दी ईद वाला दिन तू अखी नाल वेख चुका है इन्हें वईद वाला दिन ही जरूर तू देखना है, जिवें ईद वाले दिन के अंदर तेनू किसे कुछ नहीं आख्या इन्हें वईद वाले दिहाड़े पाई पाई का हिसाब होना है, जिवें ईद वाले दिहाड़े तेरे नाल सौदा पक्का है इन्हें वईद वाले दिहाड़े तेरे सौदे की पड़ताल होनी है कि क्या किया ते क्या नहीं किया। उस दिन सब तो ज्यादा इंसान नू हुक्म होना है कानू युदाउन इलसुजूद, कानू युदाउन इलसुजूद वहुम सालिमून, पकड़ लियाओ इन्हां नू जकड़े पकड़े धकड़े आ रहे अल्लाह दे शुरते ओ सिपाही ओ फौजी अल्लाह दे ओ दत्थे फरिश्तियां दे उन्हां नू हुक्म हो रहा है कानू युदाउन इलसुजूद वहुम सालिमून, ए बंदे ए उवेन जिन्हां नू सड़ सड़ के आख्या जांदा हा कि ओ लोगो हैया अला सलाह हैया अल फलाह, इन्हां नू सड़ सड़ के आख्या वेंदा बड़ियां उच्चियां आवाज़ियां नाल वहुम सालिमून, ठीक ठाक खांदे पींदे चरदे चुगदे तहकदे फैलदे बिल्कुल कोई उजर नहीं होंदा मगर परवाह भी नान करेंदे होंदे, इस वास्ते हुक्म मिल सी सजदा करे सारी कायनात, जेड़े वेले ओ सजदा करन लग सन ला यस्तियून उन्हां दी कंड च किला अल्लाह करीम लूहे जहन्नम दे दा ठोक दे सी,
ਉਹ ਆਖਣ ਅੱਲਾ ਅਸਾਂ ਸਜਦਾ ਤਾਂ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ ਮਗਰ ਅੱਜ ਸਾਡੇ ਕੰਡ ਚ ਕਿੱਲਾ ਠੁੱਕ ਗਿਆ ਹੈ। ਅੱਲਾ ਫਰਮਾਸੀ ਕਾਨੂੰ ਸੁਜੂਦ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਜਦੋਂ ਤੁਹਾਨੂੰ ਛੱਡਿਆ ਜਾਂਦਾ ਤੁਸਾਂ ਆਕੜ ਆਕੜ ਕੇ ਲੱਗੇ ਵੈਂਦੇ ਆ, ਮਾਲੂਮ ਹੀ ਹੁੰਦਾ ਮੇਰੇ ਨਾਲ ਤੁਹਾਨੂੰ ਧੰਦਾ ਵੀ ਕਦਾ ਹੀ ਨਹੀਂ ਪਿਆ, ਇਤਨੇ ਆਕੜ ਕੇ ਲੱਗੇ ਵੈਂਦੇ ਹੁੰਦੇ ਆ, ਕੋਲ ਨਮਾਜ਼ਾਂ ਕੋਲ ਬਾਂਗਾਂ ਸਾਨਾ ਮਸੀਤਾਂ ਮਗਰ ਤੁਹਾਨੂੰ ਪਰਵਾਹ ਵੀ ਕੋਈ ਨਾ ਹੁੰਦੀ। ਲਿਹਾਜ਼ਾ ਜੈ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਨਾਲ ਵਪਾਰ ਰੱਖਿਆ ਹੈ ਉੱਥੇ ਜਾਣ ਬੁੱਝ ਕੇ ਤੂੰ ਸਜਦਾ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਅਸਾਂ ਅੱਜ ਜਾਣ ਬੁੱਝ ਕੇ ਤੇਰੀ ਕੰਡ ਚ ਕਿੱਲਾ ਠੋਕ ਦਿੱਤਾ। ਕਾਨੂੰ ਸੁਜੂਦ ਵਹੁਮ ਸਾਲਿਮੂਨ। ਇੱਕ ਬੰਦਾ ਪੇਸ਼ ਹੋਣਾ ਹੈ, ਹਾਕਿਮ ਨੇ ਰਿਵਾਇਤ ਨਕਲ ਕੀਤੀ ਹੈ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਾ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ। ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਐਸੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਪੈਦਾ ਕੀਤਾ ਹੋਣਾ ਕਿ 500 ਸਾਲ ਤੋੜੀ ਉਹਦਾ ਇੱਕ ਸਜਦਾ ਹੋਣਾ, 500 ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਫਿਰ ਉੱਠੀ ਸੀ, ਕੋਲ ਇੱਕ ਅਨਾਰ ਦਾ ਦਾਣਾ ਪਿਆ ਹੋਣਾ, ਉਹ ਚਾਹ ਕੇ ਖਾ ਕੇ ਵੱਤ ਸਜਦੇ ਦੇ ਅੰਦਰ ਵੰਜ ਪਊ ਸੀ। ਸਜਦਾ ਕਰੇਂਦਿਆਂ ਕਰੇਂਦਿਆਂ ਹੱਤਾ ਕਿ ਉਸ ਦੁਆ ਕੀਤੀ ਉਸ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਕਿਆਮਤ ਤੁੜੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ, ਮੇਰੇ ਉੱਤੇ ਮੌਤ ਨਾ ਆਵੇ। ਵੱਤ ਜੇ ਮੌਤ ਦਾ ਖਿਆਲ ਨਾ ਹੋਵੇ ਤਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਮਜ਼ਾ ਵੀ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਉਹ ਦੁਆ ਕਰੇਂਦਾ ਹਾ ਕਿ ਮੇਰੇ ਉੱਤੇ ਤੁੜੀ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਰੱਖ ਤੇ ਕਿਆਮਤ ਤੋੜੀ ਮੈਂ ਤੇਰੀ ਇਬਾਦਤ ਕਰਦਾ ਰਹਿ ਵੰਨਾ, ਹੱਤਾ ਕਿ ਜਦੋਂ ਕਿਆਮਤ ਦਾ ਦਿਨ ਕਾਇਮ ਹੋਣਾ ਹੈ। ਉਸ ਵੇਲੇ ਉਹ ਟੁਰਦਾ ਆਉਂਦਾ ਸੀ, ਉਹਦੇ ਸੱਜਿਓਂ ਅੱਗੇ ਪਿੱਛੇ ਨੂਰ ਦੇ ਚਮਕਾਰ ਹੋਣੇ। ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਕਰੀਮ ਫਰਮਾਸੇ ਨੂੰ ਜੇ ਕਹੇ ਨਬੀ ਦੀ ਵੀ ਨਜ਼ਰ ਵੰਜ ਪਉਸੀ ਉਹਦੇ ਉੱਤੇ ਤਾਂ ਉਹ ਵੀ ਰੀਸ ਖਲਾ ਕਰੇਂਦਾ ਸੀ, ਯਾਰ ਕਿਹਾ ਅਮਲ ਕਰਕੇ ਪਿਆਂਦਾ ਹੈ, ਨਤੀਜਾ ਇਹ ਨਿਕਲਣਾ ਹੈ। ਅੱਲਾ ਦੇ ਦਰਬਾਰ ਦੇ ਅੰਦਰ ਕਟਹਿਰੇ ਅਦਾਲਤ ਦੇ ਅੰਦਰ ਪੇਸ਼ ਹੋਣਾ ਹੈ। ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਉਣਾ ਹੈ ਅੱਜ ਮੈਂ ਤੈਨੂੰ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਬਖਸ਼ ਛੁੜੇ ਸਾਂ। ਉਹ ਆਖਸੀ ਅੱਲਾ ਸਾਈਆਂ ਤੇਰੀ ਰਹਿਮਤ ਤਾਂ ਜ਼ਰੂਰ ਹੈ ਪਰ ਕੁਝ ਨਾ ਕੁਝ ਅਮਲ ਤਾਂ ਮੈਂ ਵੀ ਕਰੇਂਦਾ ਰਿਹਾ। ਮੈਂ ਜੋ 500 ਸਾਲ ਤੋੜੀ ਇੱਕ ਸਜਦੇ ਚ ਸਿਰ ਸਟਿਆ ਹੈ, ਆਖਿਰ ਉਸ ਦਾ ਵੀ ਤਾਂ ਕੋਈ ਨਤੀਜਾ ਮੈਨੂੰ ਮਿਲਣਾ ਹੈ ਕਿ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਸੀ ਲਾਇਆ ਉਹ ਤਰਾਜ਼ੂ ਤਕੜੀ ਲੱਗ ਵੰਜਣੀ ਏ, ਅੱਲਾ ਕਰੀਮ ਦਾ ਮੀਜ਼ਾਨ ਆਮਾਲ ਦਾ ਲੱਗ ਵੰਜਣਾ ਹੈ ਤੇ ਹੁਕਮ ਉਸੀ ਇਸ ਦੀਆਂ 500 ਸਾਲ ਦਾ ਇੱਕ ਸਜਦਾ ਇਸ ਭਲੜੇ ਦੇ ਅੰਦਰ ਰੱਖੋ। ਦੂਏ ਪਾਸੇ ਅੱਲਾ ਕਰੀਮ ਉਹਦੀ ਅੱਖ ਦੀ ਪਿਪਣੀ ਦਾ ਇੱਕ ਵਾਲ ਪੱਟ ਕੇ ਦੂਏ ਭਲੜੇ ਦੇ ਅੰਦਰ ਸੱਟ ਕੇ ਆਖਸੀ ਹੁਣ ਥਾਈ ਤੋਲੋ, ਮੇਰੀ ਪਿਪਣੀ ਦਿੱਤੀ ਹੋਈ ਜ਼ਿਆਦਾ ਵਜ਼ਨ ਰੱਖਦੀ ਏ ਕਿਤੇ 500 ਸਾਲ ਦੀ ਇਬਾਦਤ ਦੇ ਜ਼ਿਆਦਾ ਵਜ਼ਨ ਹੈ। ਤਾਂ ਪਤਾ ਲੱਗਣਾ ਹੈ ਕਿ ਇੱਕ ਵਾਲ ਜਿਹੜਾ ਅੱਖ ਦੀ ਪਲਕਾਂ ਦਾ ਹੈ ਉਸ ਵਾਲਾ ਪੱਲੜਾ ਝੁੱਕ ਵੰਜਣਾ ਹੈ, 500 ਸਾਲ ਦੀ ਨੇਕੀਆਂ ਦਾ ਪੱਲੜਾ ਉੱਤਾ ਟੰਗੀ ਹੀ ਵੰਜਣਾ ਹੈ। ਅੱਲਾ ਫਰਮਾਸੀ ਹੁਣ ਆਪਣੀਆਂ ਨੇਕੀਆਂ ਨਾਲ ਪੂਰਾ ਕਰ, ਹੈਰਾਨ ਤੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਈ ਸੀ। ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਉਣਾ ਲੈ ਜਾਓ ਇਹਨੂੰ ਜਹੰਨਮ ਦੇ ਅੰਦਰ ਧਕੇਲ ਦਿਓ ਇਸ ਨੂੰ ਜਹੰਨਮ ਚ। ਕਲ ਕਸਰੀ ਕਾਨਹੂ ਜਿਮਾਲਤੁਨ ਸਫਰ, ਉੱਠ ਉੱਠ ਜਿਹੜੇ ਮਹਲ ਮਹਲ ਜਿਹੜੇ ਚਿੰਗਾਰੇ ਉੱਡ ਉੱਡ ਕੇ ਬਾਹਰ ਜਹੰਨਮ ਚ ਪਿਆਂਦੇ ਹੋ ਸਨ, ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਸੱਲਿਮ ਸੱਲਿਮ ਖਲੇ ਕਰੇਂਦੇ ਹੋ ਸਨ। ਲਾਯਜ਼ੁਨਹੁ ਅਲਫਜ਼ਹੁ ਅਕਬਰ ਵਤਤਲਕਾਹੁਮੁਲ ਮਲਾਇਕਾ
اللہ دے پاک پیغمبر وی اس دور دے اندر اپنے اللہ نو یاد کھلے کریں دے اس دن جڑے دور وچ اللہ پاک حکم دے سی لے ونجو اس نو جہنم وچ جلے اگیرے توڑی وئی سی تے پیچھا مڑ کے ویکھ سی اللہ فرما سی ہن کیوں پیچھا پہ ویندا اے وہ وا اعلم حالانکہ اللہ تا جاندا ہونا اے او آکھسی اللہ میں سنیا تیری ایک رحمت ساری دنیا دے تقسیم ہوئی ہے 99 رحمت تیری قیامت والے دڑے تقسیم ہونی ہے اونج تا میں جہنم وچ پیا ویندا میں پیچھا مڑ مڑ کے پیا ویندا مت 99 حصہ رحمت دا تقسیم ہوئے تے میں غریب نو کوئی لپ چکا مل ونجے نعرہ تکبیر تیری رحمت دے سہارے تو بغیر تا کچھ نہیں ہوندا اللہ کرے فرما سی انطلقوا بعبدی الی الجنہ ہن تیری رحمت دے سہارے تو بغیر تا کچھ نہیں ہوندا اللہ کرے فرما سی انطلقوا بعبدی الی الجنہ ہن چیتا ٹھیک ہو گئی واقعی پتہ لگ گئی کہ اللہ کریم دے حکم دے بغیر اللہ دی مہربانی تے رحمت دے بغیر کئے عمل نال کوئی بخشش نہیں ہوندی عمل تا اس واسطے حکم دتا گیا کہ تو تھوڑا جیا حرکت چا کر تیریا انہاں حرکتاں نو اللہ کریم چا قبول کرے تا وڈی غنیمت اس واسطے لائے جاؤ اینو بہشتے برین دے اندر جڑے ویلے بہشتے برین وچ وئی سی ایک درخت سی جیندا میٹھا جیا پھل لو سی اللہ کریم فرما سی جڑیاں تو عبادتاں کریندا رہ گیا ہے ساریاں عبادتاں دا ایو پھل لالا ایک درخت یا تیرا خبردار سوائے درخت دے ہور کہیں علاقے چ نہ پیا ونجے اس ویلے آکھسی اللہ سائیاں جداں اے وی تیری رحمت دا گھر رے جویں اگلا درخت مینوں رحمت نال چ دتا ای انہیں مینوں ساری بہشت وی چ دے اللہ کریم فرما سی ان لک لاجرن غیر ممنون چنگا یار کھول کے کھیڈ ودا جدے مرضی آوی بگے گھوڑے دی کنڈ تے چڑھیا رہے میری بہشت جتھے جگہ مل ونجی یار میں تینوں اج وی نہ آکھ سکے میری بہشت یار ہے وی تیری تے لٹ کے وی تو لے وے معلوم ہوندا ہے جے بندہ اپنا دل چ دےوے اپنے اللہ نو اللہ عبادتاں دیر نہیں ویدھا اللہ حرکتاں دیر نہیں ویدھا بندے دے دل دیر ویدھا ہے دل جے کر اپنے اللہ دے پاسے جھک گیا ہے تب بندہ اگر کوئی غلطیاں بھی کر گیا ہے اللہ فرماندا رضی اللہ عنہم و رضو عنہ او فرشتیو اے دے گناہ نہ پہ لکھیا ہے کیوں تہاڈیاں نظراں اتو اتو ہیں میریاں نظراں دے دل تے ہیں انہاں دے دل دی میں قسم چا کے آداں عالم ما فی قلوبہم آسمان تا ٹٹ سکدا ہے زمین تا گھس سکدی ہے مگر اللہ پاک ہون دی مینوں قسم ہے انہاں دے دل دے اندر کدے ٹیڑا پن نہیں آ سکدا سبحان اج دا دن ہے اللہ نو دل دے ون دا ایو دل والی بوٹی چ اپنے اللہ در سدھی کرے اتو اتو دیاں غلطیاں تے وڈے غلطاں وی اللہ پاک او دے دل دے تقدس نو ویکھ کے معاف کر دے البتہ ناز تے نخرا نہ کرے کہ میں اے کم اچھا کیتا ہے میں اے عبادت کیتی ہے اے میں صدقہ کیتا ہے اتنا مال خرچ کیتا ہے اگر تکبر تے وڈیائی کرے سی تے انہی او دا نال حشر ہونا ہے جویں اس عابد زاہد نال ہویا ہے 500 سال دیاں سجدے چ سر سٹیا ہویا او بھی کم نہ آیا اللہ کریم وا تو تے سوال کرے سی ہن جو تو ساری بہشت برین چ ودا ہے ہن دس تا سہی اس ساری بہشت برین دے اندر تینوں کی معلوم ہوندا ہے جو تو کہندے ترکے تے علاقے چ ودا ہے آکھسی اللہ سائیاں اے تا مینوں اک گل سمجھا چھوڑ اے درخت جڑا میٹھے پھل والا ہے اے تا میرے عمل دے پاداش وچ مل گیا ہے تے باقی دی بہشت کس واسطے ہے اللہ فرماندا یزیدہم من فضلہ اے تیرا درخت جیڑا تیرے عمل ان تے باقی بہشت میرے فضل ان تیرے عمل چونکہ اللہ دے دربار دے اندر قبول ہو گئے اس واسطے میرے فضلہ نے بھی اتو جھڑ گا جا لا کے تینوں معاف کر دیتا اور بندے پیش ہونے اللہ کریم فرماونا ہے ہاں اولا أأنتم أذللتم عبادي
ہم آ فرشتیو او میرے پیغمبرو او میرے نبیو ولیو آل تم ازل آل تم اے بندے جڑے آئے کھلن اللہ پوچھے نہیں دن قیامت دے کہ اللہ فرماندا ہے میں پوچھنا نبیاں کولوں وی ہے تساں کے کچھ بیان کیتا ہے تے جڑے امتی نوں انہاں کولوں تاں گھڑ کے پوچھنا اللہ دا رسول اک سی جد اللہ کریم نے سارے تو چھیکڑ وچ اپنے محمد رسول اللہ نو میدان وچ لے آونا ہے تے آکھنا ہے ہن میں تیرے اُتے سوال کرے نا تو جواب دے میرا محمد اللہ دا سوال جھلنا تے پچاونا تے وقت جواب او دی منشا دے مطابق دیونا اے ہر کہے نو نصیب نہیں ہوندا ایتھے تے جڑے سوال ہونا ہے تے محمد پاک ہی اس لیے تھر تھر کمب رہا ہو سی اللہ دے پاک نبیاں ولیاں کولوں اللہ پہلے کھڑا کر کے پوچھنا ہے انتم اضللتم عبادی ہؤلاء ام هم ضل السبیل او میرے ولیو او میرے نبیو جی لبیک حاضر آئے اکے جڑی مخلوق آئی کھلیے مطلب سمجھا ہے سانو پیانتا ہے کھبے پاسوں عرش مولا دے عدالت دا میدان لگا ہویا ہے اللہ کریم پوچھدا پیا ہے سجے پاسے کھلار کے اپنے ولیاں تے پیراں فقیراں نو اپنے نبیاں نو اپنے بزرگ بگزیدہ بندیاں نو اپنے مقرب بندیاں کولو پوچھدا پیا ہے التم اضللتم عبادی ہؤلاء ام هم ضل السبیل او میرے نبیو او میرے رسولو اے میرے بندے جڑے آئے کھلن میں انہاں دے بارے تہاڈے کولوں پچھدا پیا التم اضللتم عبادی اے جڑے آ گئے اے کہندے آئے کہ سانو گمراہ کیتا ہے تے تیریاں ولیاں کیتا ہے اللہ دے ولی بھی کسی نو گمراہ کرے دے اللہ دے ولی تے ہدایت تے رستے تے لے آندے مگر انہاں توبت لاونی اللہ پاک تاں پوچھنا ہے اپنے ولیاں کولو اپنے نبیاں کولو اضللتم عبادی ہؤلاء ام ضل السبیل اے بندے میرے اے شدے جٹ جائے اے عوام تے جہلا جائے اے صوفی صوفی حاجی تے قاضی انہاں دے وچ وڈے چھوٹے ہر قسم دے لوگ ہیں انہاں نوں تساں گمراہ کیتا اللہ دے ولی تے اللہ دے نبی کتنے پریشان ہو سن اسے او کیا اکثر سبحانکہ تیرا کوئی شریک کوئی نہیں جدا تیرا شریک بھی کوئی نہیں تا پھر اساں کیویں گمراہ کر سکدے آ سہی انہاں نوں اکھے اے جو تہاڈے متھے لیندے نوں اگوں جواب دے سن ولی بلکانو یعبدون الجن اکثرہم بہم مؤمنین
تاں کوئی گمراہ نہیں کیتا بلکہ انہاں نے جنہ دی پوجا پاٹ کیتی ہے جدائے قبرستانہ وچ ویندے ہن جن قبراں وچ گھسڑ کے انہاں نوں سڈ مرندے ہن اے سمجھدے ہن کہ اللہ والے وچ بلیندے پئے یا بدون الجنا جن قبراں چ ور کے درباراں تے مزاراں چ گھس کے تے اندروں ہوں ہاں کرندے ہن کدے تلاوت شروع کر دیندے ہن اگر کئی لکڑ بھننے لگے نا تو اندروں ہوں کرندے ہن اے سمجھندے ہن اللہ والے بلیندے پئے اللہ تیری ذات دی قسم ہے کفا باللہ شہیدن بیننا و بینکم ان کنا عن عبادتکم لغافل بیننا و بینکم ان کنا عن عبادتکم لغافلین خدا پاکا سانو تیری ذات دی قسم ہے سانو کوئی پتہ نہیں ساڈیاں قبراں تے کون آیا تے کون گیا کون سڈ پیا مرندا ہے کون سڈ نہیں پیا مرندا اساں تاں مرن دے بعد تیرے دربار جوتا پہنچ گیا سے بہشت برین دے اندر سارا کچھ کریندے رہن تے شیطان نہ دے کولو کریندے رہن سانو کچھ نہ آکھ میرا اللہ ساڈے پلے قصور کوئی نہیں تے جے کر سانو پتہ ہوندا ضرور انہاں نوں ہٹک دیوایا کہ سجدہ کرنا تکینو رکوع کرنا تکینو طواف کرنا تکیندے نظرہ دیوڑیاں تکیندیاں او پیالیاں وڈڑیاں تکیندے نہ دیاں منتا منوتیاں مننیاں تا اس دے نہ دیاں جدہ سانو پتہ ہی کوئی نہیں اللہ پاکا تو آپا خیالا یو نبیو کا مثلو خبیر ہونی نہ دے کو لو پوچھ کے کریں دے رہن سانو پورا پاک کے اللہ دی ذات پاک تیری ذات دی قسم ہے سانو تا کوئی پتہ نہیں ساڈے نال کیو جے واپار کریں دے رہن تے کیو جے نہیں اسا تیو کو جا دیا سے او عبد اللہ ربی و ربکم او لوگو ہکے اللہ دی عبادت اسا وی کرنی ہے تسا وی کرو سوا اللہ دے کوئی عبادت دے لے کوئی نہیں اسا تا تیرے دروازے کو لو کدائیں تھکے نہ سے تے ہارے نہ سے ہن نہ دے کو لو پوچھے کہندے آکھے تے لگ کے تے غیرہ دیاں عبادت کریں دے ولیاں واسطے تا بن وئی سی عید اللہ فرماسی تسا ونجو اپنی سیٹاں سنبھالو لکم فیہا ما تشتہی انفسکم وڑن لگ سن تے اللہ تو پوچھ سن اللہ کیڑے علاقے چ وجائیں اللہ فرماسی ما تشتہی جیدے مرضی اپنے ونجو بہش کے ما تشتہی دنیا دے اندر تسا اپنا دل دتا ہاں مینو میری حکمت دے پچھے تہاڈا دل چلدا ہاں اج اسا اپنا دل دتا ہے تانوں دنیا دے اندر تو آکھیا ہاں اللہ جیویں تو آکھسے میں اونجے عمل کرے ساں جیویں تو آکھسے میں اتھائی مرساں جتھے تو آکھسے میں جی ساں تو میری انتظار چ اپنا دل دتا ہاں اج اسا اپنی رحمت دا دل تانوں دے چھوڑیا ہے اگوں تساں تے پچھوں ساڈی رحمت چلدی نعرہ تکبیر اللہ سب تو بڑی قیمت ہے خدا نو دل دیون دی اللہ علی تھوڑا جیا فرق وی آ ونجے نبی علیہ السلام نو اللہ نے حکم دتا ہا کہ بیویاں اگر ایک تو زیادہ ہوئے کسے دی تو دوہاں بیویاں دے درمیان انصاف کرے اللہ دے رسول نو اللہ نے اجازت دتی آئی 11 بیویاں ہن ازواج مطہرات نبی پاک دے اس واسطے ایک موقع تے خطرہ پیا محمد الرسول اللہ نو کہ اللہ نے جو حکم دتا کہ ساریاں ازواج تے بیویاں دے وچ مساوات تے برابری کرو اس واسطے ایک ڈر دی وجہ کلو ایک دڑے دعا منگن لگ گیا اللہم ھذا قسمی فی ما املک اے اللہ تو جڑا حکم دتا ہے میں اس حکم دے مطابق زندگی گزار رہا اپنی ازواج مطہرات وچ برابری کریں دا کدائیں اگر سفر تے ونیاں تا کونے سٹے نا جڑی بیوی دا نا ظاہر ہوئے اس بیوی نو نال لے وینا
ساری برابری کر رہے ہیں، حقوق پورے ادا کر رہے ہیں، مگر اللہ پاک تو آکھیا ہویا ہے جو دل کینو دیو، بولو دل کینو دیو، میں دل دتا ہویا تا تینو اے تینو پتہ اللہ پاک، مگر ایو میرا دل کدے کدے عائشہ صدیقہ واسطے زیادہ کریندا ہے، ساریاں بیویاں نال پورا مساوات تے برابری برتے نا، پر جے کہے دوئی بیوی دا حق وی نکل آوے سفر تے لائے ونیاں، تاوی میرا دل ادائی اسے حجرے دیر راندا ہے جڑے حجرے تے عائشہ صدیقہ راندی، اللہ لا تلومنی فیما تملک ولا املک، اللہ پر دل دا میں مالک جو کوئی نہیں، سمجھایا تا بڑی واری ہے کہ خیال کرو دل دل اپنا ہر پاسے ونڈ کے رکھ، کیوں جو اصل دل دا سودا تا تیرا ہویا ہویا ہے کہیں دے نال اللہ دے نال، پر میرے دل دی بوٹی چ میرا اختیار کوئی نہیں چلتا، اندازہ تے لگاؤ، اللہ دا رسول ادا دل دی بوٹی دے تے میرا اختیار، میرا وس، میرا وس تے آدھا پیر نو آدھا ترائے سیر دا پتر دے چا، ایمان نال دس اس جے کو بے حیا وی ہے، اللہ دا رسول تا اپنے دل دی بوٹی نو نہیں سنبھال پے سکدا تے تینو ترائے سیر دا پتر کیڑا دے سی جہان وچ، اللہ اللہ، یا وجہ نہ کہ دل جے اپنے اللہ نو دتا ہے، واقعی اگر غلطی کرے سی بھی صحیح اس دی غلطی بھی اللہ پاک عبادت بنا کے رکھ دے، اللہ دے پاک پیغمبر فرما دے میرا دل ادائی لٹکدا رہے ویندا ہے جڑے پاس عائشہ صدیقہ دا حجرا ہوے تے تو آکھیا ہویا جو دل کینو دیو، میں تیرے آکھے دے مطابق دل ہر پاسے تقسیم کیتا ہے، مگر عائشہ صدیقہ والے پاسے میری مجبوری، اللہ یا مقلب القلوب ثبت قلبی علی دین کا، او اللہ پاکا ساری دنیا دے دل تیریاں دو انگلی دے وچالن، مرضی آوی پٹھے پھیر دیتی رکھے، جے مرضی آوے تے سیدھے پھیر دیتی رکھے، تینوں پچھن والا تے جمیاں کوئی نہیں، میں غریب محمد وی تیرے دربار دے اندر سوالیاں کہ میرا دل وی اپنے قبضے چ رکھ، تے جے کر میرے قابو دے وچوں نکلدا پیا ہے اللہ پاکا مینوں پکڑے نہیں پیا، پکڑیندا اٹھائیں بندہ جڑا کم دے اختیار وچ ہوے تے وت نہ کرے، دل میرے اختیار وچ نہیں، اس واسطے میں تینوں منت کر رہا کہ اللہ پاک مینوں سزا نہ دیویں، اللہ دا پاک پیغمبر دعا پیا کریندا ہے، اُدوں اللہ کریم پیا دا ہے نہ ڈرو میرا پاک پیغمبر، او 14 طبقاں دا لاٹ پیغمبر، او میری ساری دنیا دا نوشو گھوٹ پیغمبر، تینوں گھبراون دی ضرورت کائی نہیں، کیوں اے دل جیڑا میں آپ اپنے قبضے چ رکھ کے میری اپنی مرضی نے، جو تیرا دل جیڑا ہے عائشہ صدیقہ دے دروازے دے رہا ہے ونجے، اس واسطے نہ پیا ڈرے کہ میرا دل ہی دے کیوں ہو گیا ہے، جدا تو دل مینوں دتا ہے میں تیرے دل نو قابو کر کے عائشہ صدیقہ دے حجرے دیر پا دتا ہے، مینوں پتہ کہ عائشہ نو بھوکن والے کتے بہو آونے، لہذا ایک عائشہ نو نہ بھوکن محمد دے دل نو وی نال بھوکن، ساری گل دل تے مکدی ہے، دل جے بندہ اپنے اللہ نو چھ دے وے اودیاں چھوٹیاں موٹیاں غلطیاں دیر وی اللہ کریم نہیں ویندا، اگر ہو وی جاوے تا اللہ فرماندا ہے او فرشتیو ایدیاں غلطیاں نہ لکھو، اے مجبور ہو گیا ہے تے جڑا مجبور ہو ونجے میرا اودے تے نور نور ہو ویندا ہے، نور نہ لا نور ہو ویندا ہے، اس واسطے اللہ دے پاک باد پیغمبر نے بار بار یا گل کیتی ہے، اللہ وحی القلب، خبردار او بندیو ایو دل لے جد دل دے سر دے اتے اللہ کریم بندے دی قسمت دے فیصلے کرے دا، اللہ اللہ، اللہ دے پاک پیغمبر تاہی فرمایا ہے ایک بندہ صبح سویرے اٹھیندہ ہے
اپنے دل دے اندر جھانک کے ویکھدا ہے، جاتی مریندا ہے، کہے بندے دا بغض اودے دل وچ نہیں ہوندا، کہے دی دشمنی اودے دل وچ نہیں کھلی، کہے دے نال برائی کرن دا ارادہ دل وچ نہیں کھلا، دل بالکل خالی کھلوتا ہے۔ اللہ کریم دے پیغمبر فرماندے نے، مینوں اللہ پاک دی ذات دی قسم ہے، جڑا بندہ اس حالت صبح سویرے اٹھیندا ہے، اللہ فرماندا ہے کہ اے سارا دن دا گزرنا ہے عبادت دے اندر لکھ دیو، اگوں جڑی رات گزرنی ہے شام لے وی جے دل نہیں ہوے، ساری رات توڑے ستا پیا رہے تاں وی اللہ کریم عبادت لکھدا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، پاک نو دل جو دتا ہویا ہے اساں، اے میرے اللہ انہ کو لو پوچھ، ہنے نہ یاد مار کا دھو ڈوری، انہ کو لو آپ پوچھ، اساتا جے توڑی نہ نو کائی گل نہیں کی، اساتا تے اندیا سے جیڑا مر موت کو لو پا کے تکاؤنے، تے جیڑا دنیا دا کوئی مر ونیے انہوں دنیا دیا خبران، نہ او بولدا ہے نہ سندا ہے نہ چلدا ہے نہ آندا ہے نہ ویندا ہے، اپنے یتیماں کولو وی رہ ویندا ہے، اپنی بیوی کولو وی رہ ویندا ہے، اودی بیوی نال وی نکاح دوے پہ کرن دین، اودے بال بچے دے وارث وی دوے بڑے کھلن، اس واسطے ستائی آ گل کر کے آیا سی، پر ہن انہاں کولو پوچھ تانوں کیڑے دیڑے کہے ولی آکھیا جو ساڈیاں قبراں تے آئے کرو، اللہ فرماسی ہاں تے میں انہیں منہ وچ نہیں کرنا آئی تانوں، باقی مینوں پتہ ہے جو انہاں دل مینوں نہ ہی دیتا ہویا، جے مینوں دل دتی رکھ دے تا اے مسیتاں چ زور گھتے نہ قبراں تے، دل انہاں دا ہاں ونڈیا ہویا، دل انہاں دا اللہ تو سوا اور پاسے چل رہا ہاں، اس واسطے مسیت بوئے تے چاول ونڈیندے ہوئے تے نک وٹیندے ہن، تے جے قبراں اتے کو ونڈیا تے یہی کر کے بک بھر کے لے لیندے ہن، ہور برکت زیادہ ہو سی، دل جو انہاں دا کئی تھر آئی غیر اللہ دے رہا، جے دل میں تھر ہوندا تے انہاں دی نیند بھی عبادت ہووے ہاں، اس واسطے اللہ کریم نے حکم دینا ہے، القو الیہم القول انکم لکاذبون، او ظالمو او وڈے جھوٹھیو بے ایمانو، اللہ پاک دے دربار دے اندر ویکھ لو جنہ دل دتے ہو آن اپنے اللہ نو، انہاں دا حال ہنیا پتہ لگویندا ہے، ناشر المتقین الرحمان وفدا، او فرشتیو ونجو او ٹولا اٹھی کے آندا پیا نے قبراں دے وچوں، اللہ سائیاں کے ونج کرائے، اللہ فرماسی اوے بندے جنہ مینوں دل دتا ہویا، میرے آنکھے تے کرنا، میرے آنکھے تے رونا، میری رضا تے چلنا، میں جتھے سڈیا ادائی بھج کے آئے، میں جان منگی تا حاضر آئے، مال منگیا تا حاضر، جتھے ضرورت پی گئی ہے دھیان حاضر، حتا کے یہ جے انداز ہونا ہے، ایک صحابی ہے محمد رسول اللہ دا، نوی نوی شادی ہوئی ہے، رات نو میاں بیوی کٹھے گزاری ہے، صبح سویرے اجڑ توڑی اسے حال دے وچ آئی، میاں بیوی آپس دے اندر بیٹھے ہیں اپنے لطف تلطف دے اندر، تاں جو آواز آ گئی ہے چلو جہاد تے چلیے، اللہ دے پاک رسول دی آواز سن کے او اپنی بیوی کو لوٹھی کھلوتا ہے، او آتی ہے بھلاو بھی کدے وینا ہے، اکھے کدا ہی نہیں ویندا، اللہ نو دل دے ون ویندا، جدے اللہ دے پاک رسول دا آواز پہ آندا ہے میں ادا ہی بھنا وینا، اکھے کیا آواز ہے، اکھے جہاد واسطے اعلان پہ آندا ہے، چلو مشرکاں دے نال جہاد کرنا ہے، تے مینوں شرم آ گئی ہے، اللہ دا رسول آواز کرے تے میں اپنی میاں بیوی دے لطف اندوز کیتی رکھاں، اے گل نہیں ڈھکدی، او آکھن لگی چنگا غسل تے کر لے، آکھن لگا کوئی نہ غسل کرا تا وی محمد دے فرمان نو دیر ہوتی، اللہ آپ پہ وقت اگا پہ غسل کرے سن فرشتے، کیوں میں کوئی عذری پیش کراں جلے اللہ دا رسول چ آکھے، انجے سمجھو اللہ دا آواز آ گیا جو بندہ مینوں دل دے، جلے اللہ دا رسول منگے دل اللہ واسطے کہ میں غسل دے تیاری کراں، جے آ ونجے میرے اتے عذاب اسے گل تو اللہ ناراض ہو ونجے تکور ذمہ وار ہو سی، کنی ڈھاندی نہیں پئی،
خوش ہوو اج وسن دیو اس اج وسدا تو وسدا مہی رہا سا انشاءاللہ نعرہ تکبیر اللہ اللہ بڑے اکھی تے نہ چبھائے ہو ہاں اللہ دے پاک رسول دی طرف بھج پیا ہے دوڑ پیا ہے تاں جو پچھو دروازہ کھڑکے ہے اللہ دے پاک پیغمبر دی منن والی او مائی اللہ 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 ہی ہو جی دھیاں بھیڑا دے وے نہ سانو بلے بلے اس نسو آخیا جو مڑ میں طلاق لا لے سانجے وجہ پہ آئے یہ میں کہیں دوے نال تعلق سے بنائی سا آئی نہ کہیں حلال دی حرام دیا نہ تا آگا پیچھا کوئی نہ ہوندا اللہ اللہ دعا وی دیندی پئی ہے چنگا وانج راہو پدو خیر ہووی او جند جیوی جے تو اللہ نو دل دتی وئی نہ تے میرا دل وی نال لئی ون محمد دی جھول وچ سبحان پر تھوڑا جیا ٹریا گیرے تے پچھو دروازے نو ٹھپ ٹھپ کی آئیں پچھا مڑ کے وے دیو آواز کرن بجائے آواز کرن دے ہاتھ نال پے سدین دی جے پچھا ہٹ کے آیا ہے آتی اشارہ کرن دی تو ٹریا ہے تے اندر حجرے دے اندر ناگ کالا نکلیا ہے پچھا ہٹ دا ہے پچھا ہٹ کے آندا ہے تاج وچ وار کرن دا ہے ناگ نو وار کیتا س اج دا ہا وڈا او ڈٹھا ہے او صحابی بھی ختم ہو گیا ہے تے ناگ بھی دو ٹوٹے ہو گئے مائی نے اللہ دے پاک رسول دی خدمت وچ ونج کے عرض کیتا ہے یا رسول اللہ انج گل ہے اللہ دے پاک رسول روندے بھی آئے صحابی بھی نال او دی لاش دے اتے آ کھلوتے نوں بندے دا گردن وی مروڑی پئی اے تے ناگ وی دو ٹوٹے ہویا پیا اے اللہ دے پاک رسول لادا روندے رہن چپ کر کے یا گل یاد کر کے وا تیری قسمت نہ دنیا دی لذت جے جوڑ کے چکھی آیا تے نہ اس مقام تے جن تڑی پہنچیا اے کیو جیا صابر بندہ جے اللہ نوں دل دتا اے تے ول چپ کر کے لگا گیا اے اللہ دے پاک پیغمبر پوچھ دے نوں بی بی کولوں کے وجہ ہے کہ کیویں مویا ہے اس گل دسیے یا رسول اللہ میں وار کریں دیا تا ویکھیا ہے یہ وار کیتا تا سپ بھی دو ٹکڑے ہو گیا ہے تے یہ بھی ختم ہو گیا ہے نبی کریم نو صحابہ کرام فرماویں لگے اللہ دے پاک پیغمبر جی دعا چا کرو آج اللہ نو زندہ چا کرے اللہ دے رسول آکھیا کوئی نہ اے اللہ دا قانون نہیں تساں اے پوچھو جو اے دے نال کے بنسی اللہ کریم دے پاک پیغمبر فرماندے جڑا مر گیا ہے او تا ہٹ کے دنیا تو واپس آندا نہیں ایتھے دعاواں نال نہیں واپس آندے ایتھے دعاواں نال نہیں آندے موت یو جے تیر اللہ نے بنا جائے جے محمد دنیا تو ٹر ونجے فاطمہ انجے روندی رائے ونجے ہنجو پوجن والا ہور کوئی نہیں ہوندا موت دا مقام صحیح ہو جیا تیز ہے اس واسطے تساں میرے کولوں پوچھو اے دے نال کے بنسی جڑا اس حال وچ ٹر گیا ہے میں محمد دسیندا اے جڑے ویلے مویا ہے ہن آ وے سن فرشتے اینوں نواون دی ضرورت کائی نہیں غسل فرشتیاں دیونا ہے کفن فرشتیاں دیونا ہے اللہ کریم فرماونا ہے میرے دربار لائے آؤ جسم سمائت لائے آؤ دنیا تا بہشت اگا پئی ورسی جدا قیامت قائم ہوسی محمد دیس غلام نو جہیں دل میں نو دے چھوڑے آؤ اس حالت میں انو موت دیتی ہے انو جسم سمائت ہونیا بہشت برین چلائے آؤ موت تا اپنے وقت تے آن دیئے نا کوئی ناگ دے وجہ تو تا نہیں مویا او دا وقت انہیں لکھے ہویا ہاں البتہ ایک اللہ نے درجہ دے منا ہاں شہادت اللہ اللہ ایک دا وجہ نہ ہے پڑھنے اچھا چلو انشاءاللہ وال صحیح تساں ہن ان کرو بھائی صفا تیار کرو اللہ اکبر
الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقذ ظهرك ورفعنا لك ذكرك فإنما العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر